آخر العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد وعجل فرج آل محمد باواز بلند صلوات بابا میں کڈے ہو ساریاں یہ چونکہ لوگاں دی ہونے حسرتاں ہر بندہ ایک حسرت گھن کے آن دے بھائی امام حسین دے گھر ویندا پیاں مکان دے ساں بی بی کو حسین دا ذاکر دعا مگسی مومن امین چاک سے ساری مستجاب ہوئے یہی واسطے سب تو پہلے دعائے سید بادشاہ دا پر خلوص اہتمام بارہواں شہنشاہ اپنی بارگاہ وچ قبول فرماؤ مالک ان ساری برادری کو بستہ رکھے مالک انہاں کو نال بھیراواں دے نال بچاں دے نال بھیناں دے نال بھانجاں دے نال اماں ہونا دے نال تساں سارے مومناں دے بستہ رکھے اماں دا سایہ انہاں دے سراں تے قائم دائم ہوئے بادشاہ دا ظہور ہوئے جناب سیدہ دا گھر وسے توالیاں ساری اکھاں ویکھن ملک سجاد بیمارے نہ ملک سجاد دی کوٹھی دے 9 محرم مجلس پاک ہو سی تشریف گھن منا کیسر اسمی العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات پیر اجاز شاہ صاحب کو تکلیف ہے صدقہ ذکر حسین دا مالک بھائی جان کو شفاء کاملہ عجل عطا فرمائے للہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن امہ امیر المومنین صلوات بابا انہاں بچہ کو چپ کراؤ نیاز حسین والا سیدت الجلیلت المخدومت مقدسات طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبرى المدفونت سرن جدا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی جی بولا بابا اوہل مغزوبات جہران لڈا لٹی چٹا دی آئی سیدت النسائل عالمین کھمد کر کے صلوات نہیں سمجھا دیا جو اوپر رنگ ویچ اما پیار کر دی رہی ہے ناسی ہاں جو رک دی سارے والا وچ جدا کھگیاں دے دیئے
جوانی کا راج مانو تھوڑا جہاں میک دواز کھول بچڑا زندگی ہوئی ناسی حج رکھنی سارے والا وچ جدا کھگیاں دیندی کل میں بند پڑھائی بابا شاید نہیں پڑھا تھوڑا لیکن جناب مسلم جوڑی کو فرمین ڈھیل باہو لائی وے آدن بابا جاؤن اما غسل لیوین دی رہی ہے سیدہ دے اگے تڑی وین دی آئی اگے اتنی ڈھیل کڑان آئی لئی وڈا چھوپے چھوٹا دا چاہ مکمل کہانی سناوا پیو دے گھر بھئی پاکیا دے نہیں سمجھ آن دیا جو اوپر رنگ ویت اما پیار کریں دی رہی ہے ناسی ہنج رکھنی سادے والا وچ جدا کھگیاں دے دیئے یہ ٹردہ پہ جناب مسلم کئی بار پلا کے چولا میں کو کئی بار لہائے جی بطفان دی رہی ہے دنیا کھل دیئے نہیں چولے دیاں وال وال سمجھائے دی رہی بات پڑا دنیا کھل دیاں نہیں چولے دیاں وال وال سمجھائے دیئے رہی ہے ایک بند محسن شاہ میں بھی اب پڑھتا اجا ٹورا نائی ستویں قناعت دے اندر آئی وڈی دھی آدھی بابا تھوڑی جن دیر بھرا میں کھنے جی بابا جی مت پڑھا نہیں سمجھ آدھی جو اوپر رنگ ویت اما پیار کریں دی رہی ہے ناسی ہنج رکھنی سارے والا وچ جدا کھگیاں دے دیئے بیوی آدھی بابا بھرا میں کھڑے آدھی جلدی والا ہے عید نیڑے لگ گئی انہاں بھیڑا دی عیدہ نہیں ہونیا جنہاں بھیڑی دے بھرا عید دی گھر نہ ہوئے جناب مسلم تو کرسی چھٹی ڈھا مار کے رونے بادشاہ حسین فرمائے مسلم روندہ کیوں یا دھی پہی رون دیئے غریب رج رونے مسلم دے گل بھئی پاکیا دن بیتاب نٹھائی آج دھیا پڑی کون یہ درد جگر کو کھائے حیران ہمیں ایکیوں رون دیئے عید کولتا اپنی صدق میں آجائے کو ٹر گئی اٹھ تو کھتے اکبر بھی جی خالی جی لکھ دفعہ پڑھا لہا ہے کانوے کے سارے سجنہ دی بہ خاک تے گئی دکھیا کل میں تھائیں چھوڑ گیا مضمون اتھوا کا سون چاچا تو اپنا کم کر مجلس سون جو پتہ لگ دائی دکھائی شاید میں گزارش پیا کردہ جتھا کل چھوڑ گیا ہمیں اتھاؤں شروع پیا کریں میں بسم اللہ کراں ایک روایت محسن شاہ جی مکہ چو سیدھا کوفہ دوجھئے مکہ چو مدینہ پھر کوفہ جیڑا میرا ذہن تسلیم کر دینا وہ یہ سچی ہے مکہ چو مدینہ مدینہ چو کوفہ
حاجی بیٹھے ہو، عمرہ کرن والے بیٹھے ہو، مدینہ ابھے تے، مکہ 400 میل لمے تے، پھر عراق، کوفہ، اوت مدینے تو ہی اگاں، بالکل مکہ چو مدینے آئے، بادشاہ دی قبر دا سلام کی تس، قبر کو ہاں نہ لا کیا دے دھیاں رول گئیاں نہیں، صدقے تھی وہاں، میں بسم اللہ ترے نہیں رہی ہے، 4 رات 2 مدینے رہی ہے، مدینے تو سیدزادہ پانت جاری کی تس کوفہ دا، صحراواں دے سفر دیکھا ہے تو سلوگ، ایک صحرائے چپے گزر دیں، جنگل دے دامانے ایک شکاری ودہ بھائی، جہاں دے سامنے ایک ہرنی نکلی ہے، چاچا ہرنی، یہ تیر مارے ہرنی زمین تے ڈٹھی زبا کیتے، بھلا انہاں جھاڑیاں چوالے محسن شاہ جی شکاری، اتھو 2 بک نکلیں، جے کو بک دا پتہ نہ لگے تو ہرنی دے 2 بچے نکلیں، یہ تیر مارے بچے زمین تے ڈٹھے نہیں، زبا کیتا ہے، تو چپ کر گئے، حسین دے وکیل تو زین چھٹ گئی ہے، جاسا جی اللہ صحت دے بھی، لکھ دفع خان، کہیں لے وڈے دا موہ چون دے، کہیں لے چھوٹے دا موہ چون کیا دے، دعا منگو سفر خیر دا ہوئے، فال ٹھیک نہیں آئی، فال، بسم اللہ کرنا بابا، بات تے منازل دے کوفہ پہنچ گیا، سب تو پہلی رہائش جناب مختار سقفی دے گھر، مونوں کو پتہ لگا جو حسین دا وکیل آگئے، 18,000 بندے تو لے کے 80,000 بندے تک روایتیں لوگاں بادشاہ حسین دی بیعت جناب مسلم دے ہاتھ کی تھی، بیعت حسین دی ہاتھ مسلم دا، لوگ بڑے خوش تھی گئے جڑے مومن ہیں جو حسین دا وکیل آگئے، جڑا ہی دور دا گورنر کوفے دا وہ یزید دے، نہ اسی نعمان ابن بشیر، یہ کوئی پتہ لگے جو حسین دا وکیل آگئی ہے، لیکن یہ نرمی برتی ہے، نرمی، یزیدی لوگ کوفے چلا تعداد رہاں دیا، انہیں خط لکھن یزید علیہ اللانے والعذاب دو، جو حسین دا وکیل کوفے آگئے، 80,000 بندہ حسین دی بیعت مسلم دے حد کر چکا ہے، تیری حکومت کو خطرہ ہے کوئی وس لگ دائی تلا، تیرا گورنر ناکاؤں میں، اعلان تھی ہواری سڈے، وزیر مشیر سڈے، مشورہ کیتا ہے کو مشورہ ملا، کہ ایک خط لکھ بصرے دے حاکم دو، عبیداللہ بن زیاد دو، یہ بڑا شاطر انسان ہے، بڑا چلاک ہے، یزید تو بڑا حرامی آئی، اتھو دشمن حسین آئی، باجی دا نام ہے عبیداللہ ابن زیاد، زیاد ابن ابی، جے کو مانن آندہ ٹھیک ہے، جے کو نہیں آندہ، عبیداللہ زیاد دا پتر، زیاد پیو دا پتر، زیاد دے پیو دا نام کتبج کوئی نہیں، جیڑا بھی دشمن حسین ہوئے ہوندہ پیو نہیں ہوندہ، شجرہ مشکوک ہوندہ جیڑا حسین دی دشمنی کرے، اعلانتی کو خط ملے، ایک خط ملے نعمان بن بشیر دی معزولی دا، دوجہ ملے دی تعیناتی دا، بصرہ تیرا، کوفہ تیڑا، کوفے وان فوجہ گھل وان، جتنی فوجہ لوڑ ان میں شام جو بھیجا، حسین دے وکیل کو قتل کر، جیڑا حسین دا دم مارے جائیداداں ضبط کر، پردہ دار قید کر، بچے کوہ چھوڑ، گھر مسمار کر لے، تیلے تے ہر شے مباح ہے، مباح دی حیثیت تیلے ہوتے ہر شے شرم جائے دے، این لانتی اپنے لانتی بھرا کو بصرے دا گورنر بنایا، فوجہ نہ اللہ کے این کوفے دی تیاری کی تھی،
بھئی آفتاب انہوں لوگاں لا تعداد خط لکھن بادشاہ حسین دو بابا جی بھئی نانے دا دین پیا اجڑ دئی مہربانی کر نانے دے دین دی خاطر کوفہ آ اتنے تک تحریر ہے اگر تسا نہ آئے بروز محشر تیرے نانے دی عدالت شکوہ کرے سو جناب مسلم ہی خط لکھ چھوڑا جو حالات سازگار بھیڑی کو نہ لا کے لگا میں پہلے ڈس گیا ابن زیاد بڑا چلاک آدمی ہے بھائی محسن شاہ جی اے لانتی ابن زیاد بن کے کوفے نہیں آیا اے حسین بن کے آئے جیو جی لباس بادشاہ حسین پہندے ہیں نہیں سوائے پاتس جیو جی ہماری محمل تے بادشاہ حسین سوار تھی دیں اوہ جی ہماری بنوائی ایک تیر نال دو شکار کیتن بابا بگدہ پیاوے ایک تیر نال دو شکار ایک میں کوفے داخل ہو ساں لوگوں کو انتظار بطول دے پتر دا ایک تا میرا استقبال ہو سی دوجہ جڑے حسین دے جیالن نا او میں بغور دیکھ جنسان جڑے اتھو منیں دن حسین کو او میرے استقبال پیش ہو سن تھی آوی ایویں لوگ اندے اگے پچھے اندی ناکہ دے نال فوج لوگ سلواتاں دے پڑھ دین محمد و اہل بیت محمد دے نا چیندے آندن بادشاہ حسین دا جی جی اعلانتی کوفے داخل ہو گیا یہ سدھا گیا دارالامارہ دے دروازے تے بہت بڑا استقبال اندہ ہویا تے کیتا حسینیاں حبیب ابن مظاہر مختار سقفی مسلم بن نوسجہ ہانی بن عروہ ایو جائیں لوگ بہت بار شخصیات یہ سدھا چلا گیا دارالامارت جلے مومن ہیں انہوں ایک بیک واقع اگر حسین ہوں دے یہ تا کہیں مومن دے گھر دیر علاوینا دارالامارت بنن دا مقصد کے ہے نعمان بن بشیر در تے آکے ہاتھ بن کھڑے آدھے بطول دا پتر میں قتل و غارت نہیں چاہتا تو کہیں مومن دے گھر لگا ون دارالامارت نہ اعلانتی منہ تو کپڑا لہایا دے میں کو سنیان میں ابن زیادہ در کھل گئے مومن پریشان تھی کہ گھرن چلے گئے اے ہے دارالامارہ اے ہے مسجد کوفہ جڑے زبار بیٹھے ہو پہلا خطبہ ای زہرین تو بعد مسجد کوفہ چلتا ابن زیاد لوگوں کو بابا بڑا خوف زدہ کیتا لکھاں دی تعداد فوج یزید بھیجیے وہ آندھی پئیے میں بھی لکھاں دی تعداد گھنایا اگے بھی ساری تا فوج موجود ہے جیڑے بندے بادشاہ حسین دی محبت دا دم بھرا اسا قتل کرے سوں بال قتل کرے سوں پردہ دار قید کرے سوں جائیداداں ضبط گھراں کو اگلا دے سوں لوگ سیداؤں خوف زدہ ہو گئے انشاءاللہ خیر ہوئے حالات بالکل تبدیل ہو گئے اعلانتی بھائی تقریر مغرب بین تو بعد کی تھی خوف و ہراس پھیل گیا این وریرے بندے سلڑے شروع کر رہے تھے کچھ بندے وک گئے حسین دے ملنا لے ناس جناب ہانی قبیلہ بنی مراد دا سردار 95 سال عمر کمر جھکی ہوئی 1000 بندہ تلوار برداری دے گھوڑے دے رلے ٹر دے ان سمجھنا آئیو بھی 1000 گن مین نال ٹر دے 12000 بندے دے قبیلے دا سردار ہے بادشاہ حسین دے مننا لے جناب ہانی اپنی رہائش تبدیل کر رہی تھی مختار دے گھر تو جناب مسلم ہانی دے گھر پہنچ گئے ای ظالم جناب ہانی کو سڑوایا بابا جی جناب ہانی تکیہ کر گئے
فرمیندے میں بیمار ہاں میں نہیں آ سکتا تساں تو چپ کر گئے ہو میں تفصیلاً تو کو مضمون سڑا ہوا بسم اللہ کرا ایڈا شاطر آئی ایڈا چلاک آئی اے ہانی دے گھر ٹر پیا تیمارداری واسطے پچھنی واسطے سید جناب ہانی کو پتہ لگا جو لانتی میں کو پچھن پیا آندھے مومنہ مشورہ کیتا جناب مسلم کو آدن تو پچھلے کمرے بہے تلوار بے نیام کر اگو صرف پردے اے میرے نال باسی کرے سی گلاں 3 دفعہ میں پانی منگساں جائیں لے 3 دفعہ میں پانی منگا تو ہی لانتی دے حملہ کر دے ای کو فنار کر چھوڑے حالات سازگار ہوئے سے اے ملاؤن پہنچ گیا جناب ہانی دے رلے 4 پائی مسنہ دیڑی سے ہائی بہ گیا تیمارداری شروع کی تھی ہانی تو بڑا معزز انسان ہے خوشامد شروع کر رہی تھی جناب ہانی 3 دفعہ پانی منگا شاطر جی انسان ہے کو شک پہ گئی بابا جی یہ اٹھی کے چلا گیا مومن پریشان بھئی ایسا اتنا بڑا پلان بڑھائے ناکام ہو گئی ہے جناب مسلم آ گئے مومن حتمن کے دن بعد سیدہ بڑا پلان ناکام بڑھا دیتا ہوئے حملہ نہیں کہتا لانتی دے رو پیے جناب مسلم ادھے یار تو سنسا کو جان دے ہوئے میرے چلی دا خونے ہکتا سب پہل ہوار کرہنے کیتا دوجا سا کہنال دوکھا کرہنے کیتا میں یار انہیں تے حملہ نم کر سکتا میں کو اپنا خون مجبور کریں دائے یار ایلے شریف نالی لڑیں دے ادھے میں نہ بھی لڑ سکتا میں کو اپنا خون غیرت نہیں لڑیں دے مومنین بیعت کی تھی بیٹھے ہیں سر تسلیم کر گئے این لانتی ہون جناب ہانی کو سڑوا گھتا گرفتار کروا گھتا باب ای کو سارے پلان دا پتہ لگ گیا ملاؤن کو جناب ہانی آ گیا این دے بعد ہی کرسی دیتی بڑی خوشامد برآمد گورنری دے لالچ رائے بسرے دی جاگیر دے لالچ این دے بدلی جناب مسلم آدن میں کے کرنا ہے اعلان کیا دے حسین دا وکیل تیرے گھر میرے حوالے کر ضعیف العمر بندہ کمر جھکی ہوئی محبت حسین صدیقی تیس ان دی آنکھی چک پا کیا دے ہیک گورنری دے بدلے حسین دا وکیل منگ دے پوری یزید دی حکومت میرے حوالے کر میں حسین دے وکیل دی جتی نہ ہلے لا جی وہ اللہ بھاوے تو میرا ضمیر بول گھلنا ہے میری غیرت گھلنا ہے جالے ہانی آدھے جناب مسلم میرے گھر کوئی نہیں تکیہ کی تس بابا جی جڑا لانتی آئی نا میں پہلے دس گیا بڑا شاطر آئی این مخبر چھوڑے ہوئے ہیں مخبر ایک لانتی آئی جڑا مسجدی جو بہندہ آئی مسلم بن نوسجہ دے رال وانج بہندہ آئی آدھائی میں حسین دے وکیل کو ملنا ہے جناب مسلم بن نوسجہ تکیہ کر دے ہیں نادھر میں نہیں پتا آدھے یار تمہیں کو ساچا تمہیں کو شکل تو حسینی لگ دیں تے سچا لگ دیں میرے کو ہے 3000 درہم خمس دا میں نے بڑھائے حسین دے وکیل کو میرے کو امانتے ای چکری چاہ کے جناب مسلم بن نوسجہ لانتی کو ہانی دے گھر گھن گیا وہ 3000 درہم دینار جناب مسلم دے حوالے کیتے اصل مخبر آئی جہاں لے جناب ہانی انکار کیتا نا تکیہ کیتا بے میرے گھر کوئی نہیں حسین دا وکیل او لانتی سامنے آ گیا وہ جڑا 3000 دیتی ودائی ہونے لئی نہ دے ہون رسائی بندے تے کو 3000 دیتا آئی اتنا چپ کرنی پہ گئی اس ظالم دے بچے کو تازیانہ پی آئی جنہوں تے کل لگے ہو جائے یہ جناب ہانی دے رخسارہ تے مارنا شروع کیا محسن شاہ جی حسین دے بڑھڑے صحابی دا خون بہران دے پاسے مکے دے دے کیا دے تیری محبت تو علاوہ میرا جرم کوئی نہیں واہ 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 5000 بندہ مومن
جناب مسلم دی قیادت انہاں دارالامارہ دا محاصرہ کر گھدے سید شور و غلبت ہے بھائی جناب ہانی دے قبیلے والے آ گئے کوفے دا ہی قاضی آئی قاضی القضاق قاضی شرائے بظاہر بڑا پارسا نیک آئی حلیاوی دا کتا بچھے تات الحنق ولی ہوئی تسبیح ہتھیں ہاتھی کھونڈا جی میں بزرگ رکھ دیں آہستہ چلنا آرام نال کلام کرنا لوگ سمجھ دیا نیکے وچو دشمن بطول آئی ایک کو بھیجا گیا بھئی یہ جڑا حالات خراب پہ تھی دن کنٹرول کر جھوٹ بول اعلانتی بہرایا یہ لوگوں کو سڈا قتل و غارت نہ کرو جناب ہانی نال مذاکرات پہ ہونے کوئی تشدد نہیں جھوٹے شام تک حالات سازگار ہو ویسے سلو پہ ہوں دی مومن گھر چلے گئے جناب مسلم بھی چلے گئے انہاں پورے شہری اپنی فوج پھیلا دی تھی کنٹرول سنبھال کے دا پورے شہر دا ہون انہاں کو پک تھی گئی ہے بے ہانی کو چھڑاون کہیں نہیں آونا جناب ہانی کو پھٹے تلے چاہے نے ہتھاں چ میکھاں پیراں چ میکھاں تشدد شروع حسین دا صحابی رو رو کے آدھے شالا تیری پوری اترے نوکران دی نبھ ویسی جی وہ اللہ بھاویں میں بسم اللہ کر رہا میں بسم اللہ محسن شاہ جی دو روایتاں ہکے بے جناب ہانی شہید کر دیتے گئے خان صاحب انہوں دا سر لٹکا دیتا گیا مین گیٹ تے دوجی روایت نہیں قید تھی گئے قید جناب ہانی دی قید تو بعد مزید خوف پھیل گیا بے جتھا ایڈا وڈا بندہ محفوظ نہیں اتھا غریب لوگ کے کر سکتے ہیں بابا بچے کو منع کرو بلاؤ اتھا نالا بنا لوگ گھرچ بہ گئے توجہ میں لوگ کرائے اللہ واسطے ہانی دی شہادت جا قید تو بعد مکمل غریب تھی گئے حسین دا وکیل بھائی جی ہک گھوڑا جوڑی بچڑان دی ایک آپ اے گھر ہانی دا اے ہی قاضی القضاق شرائے دا سانڈھی دیوار ادھلی پیشی دا ویلے 8 ذی الحجے پیشی دا ویلے میں آکھے 8 ذی الحجے جناب مسلم ای قاضی دے در تے آکے دستک لیتی جوانی ہوئی بھائی اے بہرے جناب مسلم سلام ملائے ای اوکھا سلام دا جواب لیتے اوکھا مسلم میرے در تے کیوں ہیں سیدہ دے کڑاہ نام آہا تائیں اتنے وڈی زیادتیاں کیتی ہیں سارے لال لیکن مجبوری گھنا یہ جو میرے نال کہیں ماں دی امانت رونا کار نہ رو مڑا بہادری نہیں میں بسم اللہ کروں میں تفصیلہ نہیں واسطے پڑھدا پیا بچوں کو سمجھ آؤ لکھ دفعہ کا سیدہ دے کڑاہ نام آ تیرے بوہے تے تیرے نال علاوہ گوارا نہیں لیکن مجبوری گھنا یہ کہ ماں دی امانت میرے رلے ہے تیرے بچڑے دی میں نا چٹی راڑی والا چاچا آج رات اپنے گھر رہا آدھا نہیں رہا سکتا سیدہ تے میرے بچے رہا لانتی آدھے نہیں رہا سکتا سیدہ تے اچھا رہا نہیں تھوڑی جی دیر در کھول نہ دے بستر نہ چار پائی نہ چٹائی نہ مسند مٹی تے باہن دی اجازت دے میں مگدہ دعا میرے بچڑا کو ہونے آوے سے نیندر میں چڑھدہ گھوڑے تے تو وال کھڑ در تے جیلے دوجھی گلی دا موڑ وجہ تو انہاں کو جگا کے ٹور چھوڑے میں راضی آ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے سید بسم اللہ کرو تفصیلاً تو کو سنوا حسین دے وکیل دی غربت
سیدادہ میں اپنے ایک الفاظ لفظ دا ضامن ہوں لکھ دفعہ بابا حسن شاہ جی اجازت دیتی ہے دروازہ کھولس ترس نس کھاتا ڈر تو کھولس ڈر تو بھائی مذاکرات تھیں دے راسن جناب مسلم میرے بوئے تے کھڑے رامن کوئی دیکھ نہ گھنے گورنمنٹ دے کاغذت میرے کاغذ خراب نہ تھی وین دروازہ کھولس فوراً در بند کر دیتس اللہ جانے پلنگ ملس اللہ جانے بسلت ملیس یقیناً ہائی مٹی جوید خان مٹی تے آپ ستے وڈائی بازو تے سمائس چھوٹا فداؤ سنی بازو تے سمائس دعا منگی ہے اللہ حسین دی ماں دی غربت واسطائی میری اپنی غربت واسطائی میرے بچہ تے میرے کستا تک نیندر غالب تھا اللہ بھائی واسطے رہا بہت سونے آسو بہت سونے میرے کستا تائی میرے بچہ تے نیندر غالب کر حسین دے وکیل دی دعا آئی سید فوراً تو پہلے مستجاب ہوئی نکی اولاد علیہ بچے سم گئے وڈے دی سجی باں چھوٹے دے گل چھوٹے دی کھبی باں وڈے دے گل تاریخ دیئے این بیٹھے جی میں نمازی تشہد اجباہنن حسن شاہ جی کہیں لے وڈے دا موچ مندہ کہیں لے چھوٹے دا کہیں لے وڈے دا رو رو کے آدھا بیٹھے کلہ نوی سمدہ بھرا دی پالا تائی اللہ بھامیں تو سمجھ دے رہو تاریخ دیئے جا شاہ 12 دفعہ گئے در تک 12 دفعہ وقت بھالاں دا آئی پتران دا پیار مجبور کریں دا سبحان آئی باندھائی تیادائی امان میری حوالے میرے اللہ دے جوانی ہوئی بھائی بابا جی تھوڑا پران کریں ہائے گھوڑے تے سوار ہوئے پنجویں گلی دا موڑ موڑائے مغرب بین دیا ازانہ ملن لگ گئی ہیں ہائے اللہ جانے کیوں جائے مسلمان ہیں ہر پاس وزانہ دی صدا گھوجئے جہلے موزن آکھے نا اشہد ان محمد الرسول اللہ جناب مسلم مدینے دے پاس مو کر کے اندر شلا آزانہ مل دیا رحمنی میری جوڑی رول گئی ہے شلا تیرا دین بچ ہوئے عقیل دی اولاد جنہیں کوئیسی بچڑے جیونی بھائی خانہ باجی ہی گھر دے درتے گھوڑا تے سواری والے لوگ بیٹھن بزرگ کریں دے رہن سواری ہیچ پاسے مہوں زمین اچ نیزہ نیزی دی انی ہتھیں اتھائیں پیشالی اکھی وسدین کہیں کہیں لے ٹھڈا صاحب ہر کیا دے خاتی لکھ بیٹھا ہوں دے نال بھین بھی ہے حالات ہی بڑے ابتر ہو گئے ہائے گھر دی مالکہ 85 سال عمرس مومنہ بی بی نا تویس دروازہ کھول کے سونا جوان بٹھس آدھی سونا عربی جوانے حالات بڑے ابتر ان کوفہ دے لوگ گلیں دے ودن حسین دے وکیل کو اگر کہیں دا مہمان میزبان دے گھر ون اگر اپنا گھر رہی گھر ون اگر مسافریں راہ کر ون چھٹا صاحب ہر کہتے مائی بھرے کوفج نہ جیندہ ہوئے گھر نہ جیندہ کوئی بنے میزبان نہ ہوئے بہر ونجن دا رستہ اوکن ونجے یہ آدھی میں تیری گل سمجھی نہ سید دجے کو مشورے پہی دینی حسین دا وکیل میں ایویں آئیے جی میں جھک دے پاسے پانی آدھے نالین تے بوسا دے کیا یہ کنیز مروندی بہر کیوں کھڑے میں بسم اللہ کرا زین چھوڑیے سیدہ دا لگام ہتھے حویلیت پہلا قدم رکھس اے توا مائی در تے آ کھڑی ہے
کہیں لے بابا سجے لے دیے کہیں لے کھبے لے دیے حسین دا وکیل آدھے آپ تا سڈئی آسے پاسے کہہ رہے دی آدھی میں سنا ہے تیرے نال جوڑی ہے میں تو تیرے پتران دے انتظار کھڑیاں سید دروا نہیں مٹیاں تے سمائی جانا جوانیاں راج ماڑو بھائی صدقے تھی وہاں منگی کر ہن شام علی کو اجازت تیلے تے میرا سوال ہے پلنگ تے بیٹھا ہو سی چھڑا پانی کھانا دیتا ہو اس کھاتا ہو سے چاچا آدھا میرا کھانا پانی بندے جوڑی میری رول گئی ہے میری زندگی دی آخری رات اذانہ مل گئی ہے میں کو مسلح چاہ رہے میں اللہ دی عبادت کرا اللہ گواہ ہے یا نوافل پڑھ دے یا حسین کو رون دے سیدہ رات ڈھل پئی مائی دا پترے نام بلالس کالجاں سکولاں یونیورسٹیاں چھالے بچاں دے سوال ہو دیں میں بچاں کو گال سمجھاواں اساں کہیں دا احترام کر دیں ان دے کردار دی وجہ نال کہیں تو نفرت کر دیں ان دے کردار دی وجہ نال سارے کل کسوٹی تابداری محمد و اہل بیت محمد جیڑا حسین دے وکیل دا تابدار اولاد دا تابدار اساں دے نوکر ہیں ماں چنگی سلام اس پوتر گندہ لانت اس ماں کل پوچھس بندہ کونے بڑھڑی ماں ہائی بندہ اجنبی ہائی دسنا مجبوری ہے جوید ٹھٹا صاحب ہر کے دیئے جنت کو لوگ گولیں دیں جنت سا کو گھر ودی گولیں دیئے حسین دا وکیل ہے دسے کہیں کو نہیں واہ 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 جی بولا بھاؤں جی بولا بھاؤں فتح ہائی لانتی ماں تو چوری دارالعمارے دے بوہے تے ابن زیاد دے پتر کو سڈس تیرا پیو آسے پاسے ودا گلندہ ہے حسین دا وکیل ساڑے گھارے این لانتی پیو کو دسائے ان لانتی بے لانتی کو سڈے ان دا نام محمد بن اشعث اے شمر تو ودا شمری وے اے یزید تو ودا یزید ہے جیڑا ظلم کوئی لانتی نہیں کرندہ ہے آدھائی میں کرے سا محسن شاہ جی دے مختلف تعارف ہیں ایک چھوٹا جیاں تعارف کرامات جودا دا بھرا ہے جائیں امام حسن کو زہر دیتا ہے اندہ ہے 1200 بندہ لانتی کو دیتا سبان حسین دا وکیل گرفتار کر میرے دربار کے نا اے ہے مائی دا گھر صبح دی نماز دا ویلا ہے مائی دے گھر دا محاصرہ ہو گیا گھوڑاں دے ٹاپاں دی آواز میں سنی سمجھ گئی ہے ہی فوج گھنانی حسین دے وکیل کو آئی بابا جی اتنے تک تاریخی جملے نہیں دے گھاری کہ لکڑ پئی کاٹھی در دے گوان دیتی سی سمجھ گئی ہے رسا میرے پترے بڑے اوکھے اوکھے اتباری چو مومن گزرین بڑے اوکھے اوکھے مراحل مومنہ طے کیتن شربت بڑھائیس شربتی زہر ملائیس پتر کو سڈس بلال میرا بچڑا اریا اون حجرے دے در تے گھنائیے جتا حسین دا وکیل بیٹھا میں حسین دے وکیل واسطے شربت بنائے بچ گئی تبرک سمجھ کے پی حسین دی محبت سکی ماں جوان سکے پتر کو زہر پہ پلین دیئے این ظالم زہر پیتے جگر تے آگ بلی اس منہ جو خون زمین تے ڈٹھے ایمیں ماں دے پاس لے کیا دے ہاں جوان ہاں تیرا پتر میں کو زہر پلائی نال بہ گئی الٹا ہاتھ منہ تے مار کیا دی حیا نہیں آیا میں نبی دی دھی دے متھے کیوں لگ سا میرا گھر آیا مہمان مرایا یو لانتیا جیو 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 اللہ بھامے سید تڑپ دو یا لانتی مر گئی جناب مسلم دے قدمین تے ہتھ رکھ کیا دی راضی ہیں
سیدہ دے اساں کو کہتے ناراض تھی دیں مولا بحرین فوجاں تو بحر نہ ونجے فوجاں جی فوجاں سید انج بفرائے جی میں زخمی شیر وردی پاتی اس حرب و ضرب دا سامان زیب تن تلوار بے نیام کر کے گھوڑے دی زین علی بن کے بہ گئے اگوں والا یہ پیر چمکیا دیو ہزارن تو کل ہے نمن بہر سیدہ دے روک نہیں دروازہ کھول چھت چڑھ ونج دیکھ میں تے گوائی دساواں جو ہاشمی کلے لڑتے کی گئے ہائے ہاتھ بان کیا دیئے جیڑا میرے اندر آیا میری لاش تو گزر کے آسی نمن بہر سیدہ دے توا میں مرن تو پہلے مرو ایسا جو میری زندگی کوئی بدماش تیرے گھر لگایا میں آدھا مسلم میرے کروڑا سلام ان تیری غیرت کو کوفے دی عام جئی عورت صرف حسین کو مننا لیے سید زادی نہیں غیر سید زادی ہے 85 سالی دی عمر ہے ایندے گھر کہیں بدباش دا آمنا پسند نہ کریں دا ہمیں عشام غریبہ کربلا تے کو سجاد دی غیرت دا پتہ لگیا جیو اللہ بھاوے جیو میں بسم اللہ کرا میں مطمئن کھڑا میں اپنی نوکری پوری کی تھی کھڑا بابا جی دروازہ کھل گئے علی بن کے گلیاں چاہے پہلے حملے 400 بندہ فنار کی تس پیرا تو سر تی زخمی تھی گئے جیڑے بیٹھی ہو زوار اے کوفے اے نجفے سچے بابا نجف دے پاسے دیکھ کیا دے اللہ دا پہلوان جنگا بوں کی تھی ہنی تیرا میدان وسیع ہوندہ ہی گلیاں نہیں ہوندیاں تیرے نال رسول دی دعا ہوندی آئی بچنا دے درد نانی ہوندے نابوس دے فکر نانی ہوندے میں خط لکھی کھڑا اپنیاں جنگیں دے کھا بچڑے دی جنگی دے دوجے حملے تے 400 بندہ مارس پیرا تو سر تے زخمی اپنی تلواری چاپڑا مون اٹھس چھٹا صاحب بھر کے آدھے مسلم جی میں لڑدا ودایا جا اپنا تو کوئی جنگ دیکھنا لہو گیا تو رو نہ رو تری اپنی مرضی گلی تو وین ہے کل ہوتی آئی ودیاں سونا ودا لڑ رہے کوشش کر چاچا بتا تے کو ہنجان دی ہوئے صدقے تھی پووا تریجے حملے سید 400 بندہ مارس ٹھٹا صاحب ہر کیا دے جی میں لڑدا ودانا مسلم کانڈ پچھو آج غازی ہوندہ بھائی بلال او مظلوم مسلم جے کو کوفے چ بچہ مارے جوانہ مارے بڑھڑا مارے عورتہ مارے پولیس مارے فوج مارے ممبر دی عزت دی قسمیں جندے ہوتے بلدی آگ سٹی نے کھول دو یا پانی سٹا نے ایک ظالمہ عورت چکی دا پوڑ مارے چاچا جیڑا موہ تو لگے دو دند شہید ہو گئے ہونٹ زخمی تھی گئے سیدہ دے حیاء کر نمار میں پتول دا پترا جی میں سید ای ظالم بندہ بھیجے ابن زیاد 1200 فنار تو بعد آدھے 400 سپاہی بھیج اعلانتی آدھے وجہ کے ہے او کتنے نادھے کلہ تو سا آدھے 1200 مر گئی آئی آدھے او کلہ تو سا 1200 مرائی کھڑے آدھے میں براتے بہے کے گلہ کرنیاں سوکھین علی دی اولاد نال جنگت لڑنا ہوکھے ایک کوفے دا سبزی فروش نہیں ہاشمی ہے 400 بندہ بھی آئے گرفتاری نسرتی انہا ٹوئے کھٹن دوکھے کیتن نسرتی گرفتاری میں کو ممبر دی عزت دی قسم میں این لانتی محمد بن اشس لین جناب مسلم کو امان دیتی ہے امان سید امان
عرب دی ایک روایت ہے جے کو امان دے وا بندے اپنی جند تو کھیل وندے انہوں دے وال دے نیڑے رہنا وانڈے دے یہ روایت ہے انہاں ہر روایت تروڑی ہے جناب مسلم ہتھیار سٹین ہن میرے دیکھو ہن غربت سناواں پہلا ہاشمی ہے جندے ہاتھ ان بدھے گئے کریاں دھیاں دے پردے ہوئے جوانی ہوئی بھائی جوان تیرے بابے دے درجات بلندوں میں خضرہ میں صدقے تھی وہاں سید میں تیرے اب تو زیادہ مجمع کو جاننا میں جو ذاکری شروع ڈیرے چکی تھی ہے میرا جو گھر ہے ڈیرا میرے توالے تے ایک سوال ہے ایک بندہ ایک شہر دا 1200 بندہ ماری کھڑا ہوئے بھائی جا ساجی 1200 بندہ ایک شہر دا ماری کھڑا ہوئے جڑے موئے پہ ہوئے انہوں نے بھیرائی وچوں میں کہیں دا پیو ہوئے کہیں دا ماما کہیں دا چاچا کہیں دا پوتر تے مارن آلے دے ہاتھ بنین بنہیج بات پڑھتا بھائی بات پڑھتا جے کو سمجھ آوے روے بھائی جان مارن آلے دے ہاتھ بنہیج وجن میں کو منبر دی قسمیں وقت لوگا مرضی نال مار رہے کہہ لے اون دیوار لال ہائے توا مکان دی چھت تو لہئیے آدھ یہ کنیز مروانی کوئی حکم سیدہ دے تس کھا گئیے بابا یہ پانی گھلے قریب دے ہتھ بدھے ہیں سیدہ دے مومنہ بی بی میرے منہ نال گھلنا خون پانی خون بن گئے آدھ یہ بیا گھلنا وہاں حسین دا وکیل آدھے نہیں سامنے دیوار تے سٹ جائے لے پانی سٹت خون دے لیکے بیا گھلنا وہاں سیدہ دے میرا کلہو کا بندے پیندہ نا اے ای واسطے سٹائم ہک مہینہ ڈوڑی ہاں دے بعد تو بھین بھیرا گزر نہیں بھیرا سانگتے بھین محملت نیزے آلہ سوکھا محمل علی اوکھی ایا میرا خون دکھا کے دسے علی دی دھی کون تو آجا نوکاری تسا مارے جی بلے بچڑے جی کراں جی کراں جی کراں ہائے حسین گھیلنے علی بن زیاد دے دربار اے علی دا گھر اے بن زیاد دا دربار اے مسجد کوفہ اسے کندھ نال بلائے لے کہیں لے ٹھڈا صاحب بھر کے آدھے تھا 4 سال وستے رہے ہیں ہائے ایک لانتی اٹھے خوش آمد کر کے آدھے سارے امیر دا سلام کر ہو سکتا ہے تیری سزا کمی واقع ہوئے حقل مار کے آدھے تیرے تے لعنت تیرے امیر تے لعنت تیرے امیر دے امیر تے لعنت میرا امیر فقط حسین ابن علی ہے منبر دی قسم دربار دے پردے کونے تو پردہ دار دا وین ہے راضیاں میری طرف انعام گھن میرے غریب کو امیر صدی قیامت تئی تو امیر صدی سے ہو غریب جیو جیو اجازہ جی دو جرنائلن جنہ تلواران دے سید تلے حسین کو امیر صدی تے انہاں کو بی بی دا انعام ہے تسا امیر میرا غریب ایک امیر مسلم ایک امیر مختار جڑے سوار بیٹھے آمنے سامنے روزے پتہ لگے جو اتھا ہی کوئی جرنیلان دے ڈیرے لگے ہوئے سچے بھائی اتھا اے حالت باوسا اے ہے 9 دی صبح 8 ذی الحج دیگے رلے احرام ترٹ گئے لس ترٹ نہیں گئے تروڑے لس غازی کو سڑ کے آدھے احرام تروڑو اٹھ بلہاؤ مولا کیوں سید دے جڑے لوگ طواف ہے کریں دن حاجی نہیں فوجی ہیں احرام دے تلے گھدی ودن خنجر اے میں کو دوران طواف مارنا چاندن غازی آدھے موت تو ڈر دیں سید دے نہیں حرمت کعبہ نراسی میں دوران طواف کس گیا قیامت تی حاجی بری سے
صدقے تھی وہاں ڈویات البنین دا چند قدمہ تلیں دے آدھے ماں دی عزت دواستے جیسا 4 پتر البنین دے ہیں تیرے قافلے ساکو تا دے اجازت ہی کہ دشمن تیرا مکہ تے باقی رہ گیا میں البنین دا دودھ نہیں پیتا سید آدھے میں پیا دا پردہ دار سوار کار اگوائی عید دی رات 9 ذوالحج دی رات نہیں تھی گیا خیمے لگ گئے رات دا سفر کرے دیان خلاف معمول بادشاہ حسین گھوڑا مگئے کہلے سجے کہلے کھبے ہائے غازی ڈویات قدمہ تلا کیا دے نوکر دے جینے ہیں روندہ کیوں ہے سیدہ دے غازی اور میرے نیڑے آتے کو ایک اوکھا منظر دکھاوا شبی پاک نیڑے بابا جیلے آنکھا فوراں گھنوائے بہو سونے تو سا رو پائے ہو تیلے بچڑے جیون جناب چون سید کلمہ اور کیا دے غازی جیا کی غازی میرے نیڑے آ منظر دیکھ ہائے ڈیرے دے مومن اللہ گوائے حسین حجاب ہٹائیں اللہ گوائے جین غازی جتھے ترائے منزلی ماریے 103 پوڑی آئی محسن شاہ جی اللہ گوائے کوئی ہو جائے سیڑھی نہیں جائے حسین دے وکیل دی پیشانی دا بوسا نکی دو ترائے منزلی ماریے ترائے چلا دن تلوارہ چاہی کھڑے غازی جویت قدمہ تلا کیا دے مولا کوفہ پہنچا جی جی وقت پڑھ دا خان وقت پڑھ دا سیدہ دے غازی تے کو کوفہ پہنچاوا میں بھیڑی کن گھن ونجا نالے المالا میں جنگ کرن نہیں آیا میں جنگ کرنا دا میں بھیڑ لال نہ گھنوا اللہ گوائے دویات قدمہ تلا کیا دے جنگ نہ کرے نا غازی آدھا دے ترائے منزلی ماریے تلے پکا فرشے آدھا میں ہیٹھ مہنا جھولی بنے نا پھرا دا سر جھولی اچھلے نا سیدہ دے غازی جی میں اتنا جتھائی میں ہیٹھ دیکھ اللہ گواہ کالے برکی آلی بی بی جھولی بنا کیا دیا میرے بچڑے دا وکیل لہیا جی سید میں نوکر پیدا اللہ گواہ ہے گھنو بھی جنازہ کا گھنو اچھا نہیں جی کرا لکھ دفعہ کھا لکھ ٹھیک ہے نام گے داد حال نمگا آئے سید یاد مکمل غربت پر ترائے جلاد آئے اللہ گوائے مسلم دے ہاتھ پچھو بدھے آئے جلا تلوار ماری سر جدا ہوئے غازی اکھی تے ہاتھ دیتا ہے بی بی آدھی اللہ ماں کتھا روئی سید آدھا میں سخت پردہ ناراں دا سارے گناہ دے ہتھے اللہ گوائے 5 منٹہ دے بعد مسلم دی لاش گلی چاہیے اور گھلنا میرے مرشدہ جنازہ اور تمہیں پر نہ سکداریوں کو جادہ میں ہوں مظلوم دا ذاکر رہا جائیں دیئے لاش بازار پھرائی گئی جائیں دا سر لٹکا دروازے تے ہار گھر وچھئیے سر لٹکا دروازے تے ہار گھر وچھئیے
جیندا سر لٹکا دروازے تے ہر گھر وچ دیے گھنو بھائی جلالہ گھنو میں یوں مظلوم دا ذاکر ہاں جیندی لاش بازار پھرائی گئی جیندا سر لٹکا دروازے تے ہر گھر وچ دیے میں یوں مظلوم دا ذاکر ہاں جیندی لاش بازار پھرائی گئی سر لٹکا دروازے تے ہر گھر وچ دیے جیندی جوڑی نہر فرات اتے بے رحمینا ہائے حسین کوہائی گئی جیندی زوجار لیے دنیا تے لاہور چ دفاع رومن والے لوگوں کوفہ دی کوئی ہو جائے گلی کوئی نہیں اوے جتھا مسلم دی لاش ہاں کرو بھائی اوے اتھا اے حالت حسین دے غازی اوے راحت ون کھڑ اوے میرے بھرا دا قاصد پیاں دے غازی رستے تے آ کھڑا ہے مسلم دا قاصد آ گئے غازی آدھے کونے آدھے تو جو پوچھ دیں تو کوئی عباس ہے غازی آدھے میں غازی ہاں آدھے میں کو گال لا بھرا مارا گیا قاصد کو لا کے غازی حسین کو گھرنا ہے شبیر قاصد کو ہاں لا لائے آدھے نسا میرے بھرا دی کیوے پہن بھدی آئی قاصد آدھے میں دیکھا آیا سار مسلم دا تہائی لٹ گیا ویچ بازار پائے لاش پامال کرے دے ہن چار گھوڑے آتے حسوا سیدہ دے غازی خیمے وان سیدہ دے میری بھیڑ کو کالے کپڑے پوا او کو آنکھوں سردار کو سگئی ماتم حسین یا حسین یا حسین یا حسین یا حسین مسلم دیاں دھیاں فجر ویلے آیاں کول حسین صفی دے مسلم دیاں دھیاں فجر ویلے آیاں کول حسین صفی دے مسلم دیاں دھیاں فجر ویلے آیاں کول حسین صفی دے مسلم دیاں دھیاں فجر ویلے آیاں کول حسین صفی دے ہتے کو واسطہ اکبر اصغر دا ساکو ویر ملا جی دے مسلم دیاں دھیاں فجر ویلے
آیا کول حسین سخی دے مسلم کی بیٹیاں فجر میں جب آئی پاس حسین سخی کے مسلم کی بیٹیاں فجر میں جب آئی پاس حسین سخی کے تمہیں واسطہ اکبر اصغر کا ہمیں بھائی ملا جی دے مسلم دیا دیا فجر ویلے آیا کول حسین سخی دے مسلم دیا دیا فجر ویلے آیا کول حسین سخی دے ہے رب خیر کرے تیرے اکبر دی ہوئے عمر دراز علی اصغر دی سغرا دے ویراں دا صدقہ